اللہ نے رضا فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحیوان لو كانوا يعلمون۔ پروردگار نے فرمایا اے دنیا تو زندگی کے کھیل دے تماشا ہے، فرمایا وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا اصل زندگی آخرتی زندگی ہے، کاش کہ انسان تو سمجھ جائے۔ پیر بہو نے ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں ادی لعنت دنیا ہوتے کہ پوری دنیا دارا جن را مالک دے خرچ نہ کیتی اولین غضب دیا مارا پیوا کھولو پتر کو ہاوے پتھ دنیا مگارا جنا ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا۔ پیر باہو فرماتے ہیں ادھی لعنت دنیا ہوتے تے پوری دنیا داراں ہو۔ میرے نبی نے فرمایا جے رب نے اس دنیا نال پیار ہوندا نا تے رب اس دنیا چ کسے کافر نو پانی دے کے گھٹ بھی نہ پین دیندا، پر رب نے اس دنیا نال پیار ہی کوئی نہیں۔ میری ملت دے نوجوانوں آج اسی دنیا کا مامن واسطے سارا دن گلیاں چ خجل تے خراب ہونے ہیں، کیوں؟ دنیا کما لئیے۔ لوگ کہتے ہیں آج ہاں مٹھا تے اگلا کنے ڈٹھا۔ لوگ کہتے ہیں ایتھے دودھ چ پانی پایا جاندہ پالو ایک سگنیچر کر کے لکھن پہ کمائے جاندے نے حرام کما لو سود کھا لو، اور فلاں بھی سود کھادا انہوں کی ہو گیا ہے، انہیں جھوٹ بولیا تے انہوں کی ہو گیا ہے، میں کھالا مگا تے منوں کی ہوئے گا۔ آج ہاں مٹھا تے اگلا کنے ڈٹھا، کہندے نے اگے جا کے اگلی وکھی جائے گی۔ آج ہاں تے سونا کر کے گزارو نا، دولت جویں آ دیگے آمن دیو، مال جویں دا آمن آمن دیو، حلال تے حرام دی تمیز تو بغیر مال کماؤ، اگلے جہاں جا کے ویکھی جائے گی او کنے ڈٹھا ہے۔ پر جا کے دے انہوں نے پوچھ جنہ او جہاں ڈٹھا ہے انہوں نے پوچھ کی حال ہو رہے، اور جا ایک رات جا کے نا اس محفل تو ایک چکر جا کے قبرستان لگا کے آپ تیرے ورگے لکھاں ماما دے لال اٹھے لیٹے جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دے دے، اج انہاں دی قبر تے مٹی پان والا بھی کوئی نہیں، اج انہاں دی قبر تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں، اج انہاں دا حال پوچھن والا ہی کوئی نہیں۔ جا جا کے انہاں دا حال ویکھ، انہاں دا حال ویکھ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے لوئے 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 پر لے کڑیے کہ تد پانڈا پرنا شام پئی بن شام محمد گھر جاندی نے ڈرنا۔ میاں محمد بشر احمد اللہ علیہ فرما دینے آپ فرما دینے سب سیاں یہ سب سیاں پانی پرن نویاں کوئی کوئی مرسی پر کے او جنہ بھر کے سر سے رکھے آؤ پیر رکھن جر جر کے او جنہ بھر کے سر سے رکھے آؤ پیر رکھن جر جر کے۔
ہے عمل کمانا ہے. آج نوجوان میرے کو لا کے کہندے نے آسی صاحب میرا دل کردا میں نماز پڑھا میں نمازی ہو جاواں پر میرے کو پڑھی نہیں جاندی. ایک کلیہ دساں اے میرا نہیں اے بڑیاں بابیاں دا کلیہ ہے. عمل کر جاؤ گے تے تر جاؤ گے. اج دا بڑا دل کردا میں نمازی ہو جاواں پر پڑھی نہیں جاندی. او انج کرے ہر وقت با وضو رہے. نہیں اور آسان کرا جتنی مرتبہ واش روم جاؤ وضو کر کے باہر آؤ. 2 منٹ لگ دینے پورا وضو کر دے. ہر وقت با وضو رہنا شروع کر دے. ایک تے شیطان تیرے قریب نہیں آوے گا. دوسرا جدو اذان ہوئے گی تینوں آپ ہی حیا آ جائے گی. وضو بھی ہے ویلا بھی ہے بلاوا بھی آگئے. چلیے وضو بھی ہے ویلا بھی ہو گئے بلاوا بھی آگئے. پتہ نہیں او بلاوا ہی آ جائے او بلاوا آ جائے. پتہ نہیں کس دن بکل مار کے تے اپنے دیس نو ٹرنا پہ جاوے. پر جدو آخری ویلا ہوندہ نا ادو حضرت جی ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاتے ہیں. ادو ڈاکٹر تے حکیم نبضاں پھڑیاں رہ جاتے ہیں. اس ویلے ڈاکٹر جدو آخری ویلے کہندے نا ہن ایدے بچن دی امید کوئی نہیں گھر لے جو تے خدمت کرو تے دعا کرو. اس ویلے پتہ لگتا ہے میرا ویلا آ گیا میرا ویلا. میں تے غفلت ہی گزار دیتی کہ میں تے خبریں جانا ہی نہیں. نوجوانوں تو نبضاں پھڑیاں ڈاکٹراں دیاں رہ جاندیاں. اس ویلے جدوں اکھاں تاڑے لگ جاندیاں نے جدوں زبان وی تالو دے نال لگ جاندی ہے. اس ویلے کدے ماں ول ویکھدا ہے کدے باپ ول ویکھدا ہے کدے ویراں تے بہناں یاراں ول ویکھدا. کوئی مینوں بچا لے کوئی مینوں بچا لے. میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی ان بیلی پر اس ویلے دا کوئی نہیں بیلی. جدو جاسی جان اکیلی اس ویلے جدو روح برباد کر جاندی ہے. تھوڑی دیر سارے اپنے رو لیندے نے پھر کہندے نے دے غسل دا انتظام کر دیو جنازہ ذرا جلدی پڑھایا جائے. پرونیاں نے دور جانا ہے جنازہ ذرا جلدی رکھے آج. لوہے لوہے پرونیاں نے واپس جانا ہے. اس ویلے تیرا پوسکی دا سوٹ کٹ کے اتاریا جاندا. تیری انگوٹھی اتار لیندے. اس ویلے تیری گھڑی اتار لیندے. تینوں پھٹے تے لٹا کے غسل بھی بیگانے لوگ دے جاندے. تینوں کندیاں تے چکے بیگانے لوگ قبرستان چھڑے آندے. جنازہ بھی بیگانے پڑ جاندے نے. قبر چ رکھن دا ویلا آندا ہے. جنوں بہتا پیار ہوے او بٹھی بہتی مٹی دی بھر کے پاؤ جاندا ہے. جدوں قبر دی ڈھیری بن جاندی ہے تے منہ تے ہاتھ پھیر کے کہندے نے لے دے لیا ہن اسی چلے اگاں تو جانے تیرا رب جانے. اس ویلے مڑ کے سارے آ جاندے نے. میاں صاحب فرماندے نے اے لپی بکی مٹی پا کے کر دے ڈھیر اچیرا پڑ درود گھرانوں آندے کہ مڑ نہیں پاندے تیرا. جا کے ملکے دے قبرستان تے جھاتی مار کے آؤ. اتھے تیرے میرے ورگے لکھا ماما دے لال لٹے. آج گلیاں چ کسی نو پتہ بھی نہیں کہ کدے وہ دنیا تے بھی آئے. اذانہ شروع ہو گئی ہیں بھائی. عبداللہ صاحب نے آکھا سی کہ میری تقریر پہلے کروا لو. کہنے لگے نہیں حسن وال تو پڑھ کے ہی آیا جے. بہرحال لیٹ ہو گئے کوئی نہیں انشاءاللہ اگلے سال کسر پوری کریں گے. اذان ایک سن لو اس تو بعد میں پھر ایک آخری گل سنانی ہے تے پھر اجازت. اذان سن لو ایک اذان جڑی بھی سن لو. یہ تو ہون گھر نہیں جانا سدھے مسجد چ جانا. سارے جاؤ گے نا بھائی. یہ مول پھر قیامت دن پینا نا
جدو بتاں دی پوجا کرنے والے آنے نے تے اللہ نے فرمانا چلو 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 اپنے معبوداں نال دوزخ وچ جدو اگ دی پوجا کرنے والے آنے نے تے اللہ نے فرمانا اگ دی پوجا کر دے چلو اگ دے نال تسی بھی دوزخ جڑے درختاں دی پوجا کر دے اللہ نے انہاں نے فرمانا چلو اپنے معبوداں دے نال دوزخ وچ چلو جڑے آنے نے نا یار بتاں دی پوجا کرنے والے پتھراں دی پوجا کرنے والے اگ دی پوجا کرنے والے درختاں دی پوجا کرنے والے اللہ فرمانا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم چلو اپنے اپنے معبوداں دے نال دوزخ وچ تے جدوں آنے نا نمازی تے اللہ فرمانا چلو نمازیو جنت وچ تے نمازیاں عرض کرنیاں سارے اپنے اپنے معبوداں نال گئے نے اساں اپنے معبود نال جانا ہے اس ویلے جبریل اپنا جلوہ بھی کھان گے تے او کہن گے نا نا جبریل سانو پتہ ہے تو جبریل ہے اسی سجدہ رب نو کر دے رہے ہیں سانو رب دی دید کرا اس ویلے اللہ نمازیوں نو اپنا خاص دیدار کرائے گا تے اللہ فرمائے گا لو نمازیو اوتھے ان ڈٹھیاں سجدے کر دے سو ایتھے ویکھ ویکھ کے سجدے کرو اس ویلے سجدے اندر لطف نہیں آ جانا جدو سامنے رب ہوئے گا سامنے رب ہوئے گا تے اللہ فرمائے گا جو ویکھ ویکھ کے منو سجدے کرو اس دن نماز دا مل پوے گا